ایک دی عظمت اللہ دا قرآن پیا دسدا ہے، صدیق و صحابی ہے، میرے نبی دا پہلا صحابی صدیق ہے، جنہاں پہلے کلمہ پڑھیا او صدیق ہے۔ رب دا قرآن کہندا ہے ثانی اثنین اذ ہما فی الغار، اے صدیق مینوں جان سے بھی پیارا ہے، صدیق میں قربان جاواں تیری عظمت ہے، صدیق بڑا میرا شہزادہ صدیق، ہاں میرا صدیق کیسی عظمت والا ہے۔ عمر میرے محبوب دے در تے جاندا ہے، عثمان بھی میرے محبوب دے در تے جاندا ہے، علی میرے محبوب دے در تے جاندا ہے، ہاں سفیان بھی میرے محبوب دے در تے جاندا ہے، معاویہ میرے نبی دے در تے جاندا ہے، محبوب میرے صدیق دے در تے جاندا ہے۔